تسی میرے کو پوچھو گے نا اللہ یہ کیوں انج کرنا ہے تو میں تمہیں دساں کہ میں کیوں کرنا. یرید اللہ لیبین لکم ویہدیکم سنن الذین من قبلکم ویتوب علیکم واللہ علیم حکیم. اللہ پاک فرماندے نے یرید اللہ تسی میرے کولوں میرا ارادہ پوچھ دیو میرے کولوں سوال کر دیو اللہ اینی دنیا بنائی ہے بندے تیرے آنکھیں نہیں لگتے رزق تو بندیاں نو دے میں بندے تیرا کہنا نہیں من دے رزق تو بندیاں نو دے میں بندے تیری گل سن دے نہیں نے. اللہ پاک فرماندے نے لیبین لکم ویہدیکم سنن الذین من قبلکم. رب العالمین فرماندے نے میں تانوں آپ دس دینا وا میں تہاڈی وضاحت آپ کر دینا وا لیبین لکم میں تہاڈے سامنے گلاں آپ رکھ دینا وا میں ویہدیکم سنن الذین من قبلکم. اللہ پاک فرماندے نے میں اگنیاں بندیاں دیاں مثالاں تانوں دے کے دسنا وا اے زمین تے نبی نوح بھی آیا ہے نبی نوح دی قوم بھی آئی ہے. اللہ پاک فرماندے نے رہ کے گئے نے اس زمین تے میں تانوں دسنا وا کنے ک بندے کامیاب ہوئے نے جڑے ہوئے نے او لے نے باقی چھڑ دتے نے. ایویں قوماں ہور بھی اس زمین تے آئیاں نے اگے بندے نہ پنڈاں وچ اگے بھی آباد سن سالاں دے سال زمین بنی نو گزر گئے نے سانو رزق دیندیاں نو سالاں دے سال گزر گئے نے سانو اولاداں دیندیاں نو سالاں دے سال گزر گئے نے. اینا زمیناں دے اگے ہور وارث ہن ہور وارث بن گئے نے. اللہ پاک فرماتے نے سنن الذین من قبلکم اگے بھی بندے ایویں کرتے ساڈے نال ٹر گئے نے اگے بھی بندے اسی طرح ہی بندیاں نے ساڈے نال کیتی ہے. اللہ پاک فرماتے نے ویتوب علیکم اللہ پاک فرماتے نے اسی اے ویندے رہاں کہ بندہ کدے تے ساڈے ال ویکھے گا لیکن دنیا والوں جدوں انہاں بندیاں نے ویکھیا ہی نہیں ہے انہاں بندیاں نے ویکھیا ہی نہیں ہے. اللہ پاک فرماندے نے میرے نبیا اعلان کر دیویں اسی اج تک انہاں بندیاں وال کدے ویکھیا ہی نہیں ہے جنہاں ساری زندگی ساڈیاں گلاں نہیں سنیاں ہیں زمین تے اج نہیں ہو ٹر گئے نے بڑی دیر تے چلے گئے نے. واللہ علیم حکیم اللہ پاک فرماندے نے اسی بندیاں نو جاننے ویاں بڑیاں حکمتاں والیاں اسی بڑے سیانے اے نہ سمجھیا جے بندے آندے نے یار میں تے رب نو تا لائی پھرنا وا. اللہ فرماندے نے علیم حکیم میں تینوں جاندا ہی تے میں سیاਣਾ بھی بڑائی ہے مینوں تیریاں سیان پواں دی لوڑ کوئی نہیں مینوں تیریاں گلاں دی ضرورت کوئی نہیں ہے. حکیم میں بڑا حکمت نال تیرا فیصلہ کرنا ہے. اللہ پاک فرماتے نے واللہ یرید ان یتوب علیکم اللہ پاک فرماتے نے ہن تسی آپ سوچو کوئی بندہ میرے بوئے تے آوے تے میں او دی گل سنا کوئی مینوں آ کے آکھے تے میں او دی گل سنا جدوں بندے میرے دروازے تے آوندے ہی نہیں ہے بندے آ کے مینوں آندے ہی نہیں نے بندے میرے کولوں کچھ منگدے ہی نہیں نے. اللہ پاک فرماندے نے میں تانوں بندیاں دیاں گلاں دس دینا وا وَيُرِيدُ الَّذِينَ يَتَّبِعُونَ الشَّهَوَاتِ بندے آندے نے میریاں گلاں پوریاں ہو جان میریاں گلاں پوریاں ہو جان میریاں خواہشاں پوریاں ہو جان آ میری کوٹھی بن جاوے آ میریاں
اپنیاں زمیناں بن جان، آ میرے مکان بن جان، آ ہو جائے۔ اللہ فرماتے ہیں یتبعون الشہوات، وہ اپنیاں خواہشاں پوریاں کرتا کرتا، اپنیاں گلاں پوریاں کرتا کرتا، اپنیاں دولتاں پوریاں کرتا کرتا، اپنا دنیا دا مال پورا کرتا کرتا، انت میلو میلا عظیما۔ اللہ پاک فرماندے نے او میرے تو بڑی دور چلا گیا، اپنیاں گلاں پوریاں کرتا کرتا اپنے رب تو بڑا دور چلا گیا، اینا دور چلا گیا کہ واپس آن جوگا نہیں رہا ہے، او آن جوگا نہیں رہا۔ اللہ پاک فرماندے نے اسی انجو دے تو ہو گئے کہ اسی انہوں واپس لے آن تے بھی راضی نہیں سی کہ واپس آ جاوے۔ انت میلو میلن عظیما، او دور ہٹ گیا، اسی او دا راہ ویندے رہے کدے تے آ جائے گا۔ اللہ پاک فرماندے نے پر او نہیں آیا، جدوں او نہیں آیا اللہ پاک فرماندے نے اسی پھر اس جیندے نال ہی اپنی گل مکا چھڈی ہے، یا بیلیا کنی دیر تک زمین تے رہیں گا، خیر تو آنا ہی آنا ہے، تیریاں تے ساڈیاں گلاں کھونیاں نے۔ رب العالمین فرماندے نے جدوں اسی گل مکا چھڈی ہے پھر او دی دنیا تو بھی گل مک گئی ہے، پھر او دے بیلی سجن بھی مک گئے نے، پھر او دے یار بھی مک گئے نے، پھر او دے اپنے بھی مک گئے نے، پھر بیگانے بھی مک گئے نے، پھر دولتاں بھی مک گئیاں نے، پھر اپنیاں اللہ پاک فرماندے نے گلاں میرے نال کردا سی، انت میلو میلا عظیما۔ اللہ پاک فرماندے نے میرا ارادہ سی کہ تو میرا رویں تے میرے کول آوندا رویں، یرید اللہ ان یخفف عنکم۔ اللہ پاک فرماندے نے میں بلا تیرے گناہاں نو کیوں نہیں پکڑدا، میں بلا تیرے گناہاں نو کیوں نہیں پکڑدا، میں بلا تینوں کیوں نہیں پکڑدا۔ تو آکھیں گا ہو میرے رب نو میریاں گلاں دا پتہ ہی نہیں ہے، میں راتی سونا تے سویرے اٹھ کے کاروبار کر لینا وا، میرے رب نو میرا پتہ ہی نہیں ہے میریاں گلاں دا، میرے رب نو پتہ ہی نہیں ہے۔ اللہ پاک فرماندے نے کدے آ کے میرے کولوں پوچھیا ہوئے اللہ مینوں سال ہو گیا میں کدے تیرے بوئے تے نہیں گیا ہے، تے سال پورا تو میرا کدے بھی رزق دا بوا بند نہیں کیتا، سال پورا تو کدے بھی میں نو مہینے تک بیمار نہیں کیتا، سال پورا میری فصل بھی کدے تو روکی نہیں ہے، سال پورا اللہ تو میرے تے رحمتاں کرتا رہا، سال پورا تو میرے تے واسطے برکتاں نازل کرتا رہا، کدے بھی میرے تے پریشانی نہیں آئی ہے۔ اللہ پاک فرماندے نے میرے کولوں پوچھ ہے میں کی چاہنا وا، میں کیوں نہیں تینوں پکڑتا، یرید اللہ ان یخفف عنکم، میں کیوں تیرے نال نرمیاں کرنا وا، میں تیرے گناہاں نو کیوں نہیں پکڑتا۔ اللہ پاک فرماندے نے جدوں تو میرے کولوں پوچھیں گا تے میں تینوں آپ دساں گا، میں تینوں آپ دساں گا، میں تینوں آپ اپنی گل دساں گا کہ میں تینوں کیوں نہیں پکڑدا۔ ان یخفف عنکم، اللہ پاک فرماندے نے میں تیرے نال اتنی نرمی کیوں کرنا وا، اس واسطے کرنا وا وخلق الانسان ضعیفا، تو زندہ کمزور ہے، زندہ کمزور ہے، تے میں تیرے نال نرمیاں کرنا وا، ہو سکتا ہے ساریاں گناہاں دیاں اے میرے کولوں کٹھیاں ہی معافیاں مانگ لوے، ساریاں غلطیاں دیاں کٹھیاں ہی میرے کولوں معافیاں مانگ لوے، سارے گناہاں دیاں میرے کولوں کٹھیاں ہی معافیاں مانگ لوے۔ اللہ پاک فرماندے نے میں تے اس واسطے تینوں کدے نہیں پکڑیا کہ تو سوچیں گا یار میرے تے ایڈے احسان کرن والا کدے میرے کولوں نہیں پوچھدا۔ اللہ پاک فرماندے نے میں اس واسطے نہیں پکڑتا تو کدے تے سوچیں گا
تو کدے تے سوچیں گا کدے تے گل ذہن دے اندر لے گا اللہ پاک فرماندے نے یرید اللہ بکم اليسرا ولا یرید بکم العسرا اللہ پاک فرماندے نے میرا ارادہ ہے میں تیرے واسطے آسانیاں ہی پیدا کری رکھاں گا میں تیرے واسطے آسانیاں ہی پیدا کری رکھاں گا میں کدے تیرے واسطے کوئی مشکل پیدا نہ کراں میں تیرے واسطے کدے کوئی تنگی پیدا نہ کراں میں تیرے واسطے کدے کوئی پریشانی پیدا نہ کراں میرا ارادہ ہے وے میں تیرے واسطے آسانیاں ہی آسانیاں دنیا تے پیدا کراں تیری دنیا آسانیاں نال گزر جاوے تے اگلے دن بھی میں تیرے واسطے آسانیاں ہی آسانیاں پیدا کراں اللہ پاک فرماندے نے مینوں اے گل دسی اے میں سیکنڈاں دے اندر کم کر سکنا مائے لیکن جے تو آمین تو میرے کولوں پوچھیں گا عرش والے آج جڑے کافر نے بڑے دولت مند نے کافراں کول بڑا مال ہے کافراں نوں بڑیاں دولتاں دتیاں نے اللہ پاک فرماندے نے تو میرے کولوں پوچھیں گا کہ اللہ انہاں نوں دولتاں کیوں دتیاں نے انہاں نوں مال کیوں دتا ہے انہاں نوں دنیا کیوں دتی وہ اپنے بندیاں نوں کیوں نہیں دتی ہے اللہ پاک فرماندے نے تو میرے دروازے تے آ تے میں تینوں دساں گا کہ میں انہاں لوگاں نوں انیاں دولتاں کیوں دتیاں نے تے تینوں تھوڑیاں دولتاں تے تنگیاں کیوں دتیاں نے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم کول ایک دن فرشتہ آیا آ کے آکھن لگا حضور جے آرڈر کرو تے احد پہاڑ سونے دا کر دے ماں آرڈر کرو احد پہاڑ سونے دا کر دے ماں میرے محبوب پیغمبر چپ رہے نے فرشتہ آندا حضور آرڈر کرو احد پہاڑ سونے دا کر دے ماں ایڈا بڑا پہاڑ ہے 8 میل لمبا ہے 8 میل ہی چوڑا ہے حضور یہ آرڈر کرو گے احد پہاڑ سونے دا کر دے مانگا کوئی چیز نہیں مکے گی ہے دنیا دیاں دولتاں جان گیاں آسانیاں جان گیاں سوکھا جان کے تنگیاں دور ہو جان گیاں میرے محبوب پیغمبر نے فرمایا میرے کولوں پوچھنا چاہنا ہے کہ میں کی چاہنا وا میرے محبوب پیغمبر نے فرمایا میں اے چاہنا ایک دن میں روٹی کھاواں اللہ دا شکر ادا کراں تے دوسرے دن میں بھوکا رہاں تے رب کولوں منگاں حضور فرماندے نے میں تے چاہنا وا اللہ پاک فرماندے نے تسی آندے ہو گے اللہ نے دولتاں کافراں نوں بڑیاں دتیاں نے مال کافراں نوں بڑا دتا ہے اللہ پاک فرماندے نے کس واسطے دتا ہے میرے کولوں آ کے پوچھو تے میں تانوں دساں گا کہ میں انہاں نوں اینا مال اینیاں دولتاں کیوں دتیاں نے میں انہاں نوں اینا مال کیوں دتا ہے تسی میرے کولوں پوچھ دے ہو اللہ پاک فرماندے نے میں تانوں دسنا وا کہ اسی انہاں نوں دولتاں کس واسطے دتیاں آسان مال اساں دتا ہے دولتاں اساں دتیاں نے دنیا داریاں ساں دتیاں نے عقلاں ساں دتیاں نے شعور اسی انہاں نوں دتا ہے اللہ پاک فرماندے نے ولا تعجبک اموالہم واولادہم اللہ پاک فرماتے نے تو انو چنگے لگ دے ہون گے دولتاں والے مال والے چنگے لگ دے ہون گے اللہ پاک نے انہوں مال بڑا دیتا ہے دولت بڑی دیتی ہے انما یرید اللہ ان یعذبہم بہا اللہ پاک فرماتے نے میرا ارادہ ہے کہ میں اس تو بعد انہوں صرف عذاب دینا ہے
تسی میرے کو میرا ارادہ پوچھنا چاہتے ہو کہ اللہ کافران دولتاں بڑیاں دیتیاں نہیں ہے، انہاں نو مال بڑا دیتا ہی ہے، تیرا کی ارادہ ہے اللہ تو دس دے۔ اللہ پاک فرماتے نے انما یرید اللہ لیعذبہم، انما یرید اللہ ان یعذبہم بہا۔ اللہ پاک فرماتے نے میرا ارادہ ہے کہ اے تو بعد انہاں نو صرف عذاب دینا ہے۔ تسی عجیب گل کرتے ہو، اللہ پاک فرماتے نے تسی سکھ لب دے ہو، سکھ لب لب کے بھی کی کرو گے جدوں او سکھ ہمیشہ نہیں رہنا، او دنیا ہمیشہ نہیں رہنی ہے۔ اللہ پاک فرماتے نے آ تیری 100 سال دی زندگی ہوئے، 100 سال دی زندگی ہوئے، تے رب العالمین فرماتے نے کل اے زندگی تینوں ادھا دن نظر آئے گی، ادھا دن ہے، ساری زندگی تیری ہے کأنہم یوم یرونہا۔ اللہ پاک فرماتے نے زندگی تینوں انج لگے گی جی میں ادھا دن دنیا تے گزار کے آیا ہے، ایڈے لمبے لمبے دن ہون گے آئے۔ اللہ پاک فرماتے نے ایڈے بڑے بڑے دن ہون گے آئے۔ تیری زندگی ہے 100 سال دی زندگی، صرف 100 سال، 50 سال، 60 سال، 70 سال ہے۔ اللہ پاک فرماتے نے تارج اللہ پاک فرماندے نے تارج الملائکۃ والروح الیہ فی یوم کان مقدارہ 50,000 سنہ، ایک دن 50,000 سال دا ہوئے گا۔ ایک دن اللہ پاک فرماتے نے 50,000 سال دا ایک دن ہوئے گا بیلیا، میں اس دن دا بندوبست کرنا وا، تو اس دن دا کرنا ہے، میں اس دن دا تیرا بندوبست کر رہا ہاں، تو اس دن دا کر رہا ہے۔ سویر چڑھنی ہے تے کی بنے گا، سویرے نو کی ہوئے گا، تو اے دنیا دا سوچنا ہے، میں تیری آخرت بنا رہا ہاں۔ 50,000 سال دا اللہ پاک فرماتے نے ایک دن ہوئے گا، ایڈا لمبا دن ہے۔ 50,000 سال ایکو دن نہیں ہوئے گا۔ رب العالمین فرماتے نے میں او کرنا تیرا بندوبست ہے کہ او دن تیرا آسانیاں دے نال گزر جاوے ہے۔ تو دنیا دا بندوبست کرنا ہے کہ میری دنیا گزر جاوے، میریاں ایتھے آسانیاں پیدا ہو جان، میرے ایتھے سکھ پیدا ہو جان، میں تینوں موڑ کے وقت لے کے ہونا با۔ گرمی دا موسم آ گیا، سردی دا موسم آ گیا ہے، ہر ویلے تینوں تنگیاں نے، میں تینوں آنا گرمی دا عذاب بھی برائی ہے، سردی دا عذاب بھی برائی ہے۔ رب العالمین فرماتے نے میرا ارادہ ہے کہ میں تیری اگلی زندگی سوار دے ماں، اونا ویکھیں گا، اونا دے بارے دے اندر، اونا دے بارے دے اندر میرا ارادہ ہے کہ جنی دیر دنیا تے رہن سکھ لے تے جدوں اگاں جان عذاب میں انہاں دینا ہے، لیعذبہم بہا فی الحیات الدنیا وتضحک انفسہم وہم کافرون۔ اللہ پاک فرماتے نے میں آنا میں انہاں بندیاں نو ہدایت ہی نہیں دینی ہے، اے بندے کافر ہو گئی دنیا تو جان گے۔ او دنیا والو اسی تانوں صرف اینی گل سمجھاونا چاہنے آئے کہ ساڈا ارادہ ہے کہ اسی تواڈے واسطے دنیا تے بھی آسانیاں پیدا کریے، دنیا واسطے بھی سکھ پیدا کریے، لیکن رب العالمین فرماتے نے اگر تیرا ارادہ ہوئے، تیرا ارادہ ہوئے، تیرا ذہن ہوئے، اسی تینوں گلاں بڑیاں سمجھائیاں نے، فَأَرَادَ
ان یستفزہم من الارض فرعون دے ارادے نے غرق کیتا جے فرعون دے ارادے نے غرق کیتا جے او دیاں سوچاں ہور سن او دا دماغ ہور سی اونے ارادہ کیتا فارادا ان یستفزہم من الارض فاغرقناہ ومن معہ جمیعا اللہ پاک فرماندے نے او دا ارادہ سی آج گل مک جانی ہے لیکن اللہ پاک فرماندے نے اونے بھی پختہ ارادہ کیتا سی اسی بھی ارادہ کیتا ہے اللہ پاک فرماندے نے اونا نو مکاونا چاہندا سی اسی آکھیا آج تیری مک جانی ہے آج تیری گل مک جانی ہے اونا دی رہ جانی ہے یہ بیلیا مک تیری جانی ہے اونا دی مکاونا سی اسی او دی مکاونا چاہندے سی فارادا ان یستفزہم اللہ پاک فرماندے نے اسی ارادہ کیتا کہ گل مکا دئیے ایک سیکنڈ نہیں لگیا دنیا والوں گل مک گئی ہے اسی آنے آئے اسی تو آٹے بارے دے اندر چنگا ارادہ رکھنے آئے اسی معافی دا ارادہ رکھنے آئے اے نہ سمجھے آجے بڑیاں دلیریاں کرنے آئے رب نو دا لائی پھرنے آئے اللہ نو دا لائی پھرنے آئے رزق کو دا کھانے آئے نہیں جانتے لے کر لے جو ہندائی ہے اللہ فرماتے نے وَإِذَا أَرَدْنَا أَن نُهْلِكَ قَرْيَةً أَمَرْنَا مُتْرَفِيهَا فَفَسَقُوا فِيهَا فَحَقَّ عَلَيْهِ الْقَوْلُ فَدَمَّرْنَاهَا تَدْمِيرًا اللہ پاک فرماتے نے اسی ارادہ کیتا ہے کہ ساری دی ساری بستی ختم کر دینی ہے اللہ پاک فرماتے نے وہ پنڈ والے جاندے سن کہ اسی رب نو دا لائی پھرنے آئے اسی ویندے سا فَفَسَقُوا فِيهَا وہ اور گناہ کردے سن اور غلطیاں کردے سن اے نہیں سمجھدے سن کہ رب نے ٹائم لمبا کیتا ہویا ہے فَحَقَّ عَلَيْهِ الْقَوْلُ اللہ پاک فرماتے نے پھر اسی جدوں گل مکھائیے وَدَمَّرْنَاهَا تَدْمِيرًا پھر اسی ہیٹھلی اداں کر چھڑیے جرت نہیں ہوئی کسے بندے دی پھر کوئی معافی نہیں مانگ سکیا کوئی آ نہیں سکیا کسے آکھیا نہیں ہے کسے ساڑھے کو پوچھیا نہیں ہے اسی تو انو یہ سمجھونا چاہنے من کانا یرید العاجلۃ عجلنا لہو فیہا ما نشاء تسی جلدی کر دے ہو اسی جلدی نہیں کر دے تسی جلدی کرتے ہو اسی جلدی نہیں کرتے تسی اپنی گلاں وچ جلدی کر دے ہو اسی نہیں کردے اللہ پاک فرماندے نے لمن نرید ثم جعلنا لہ جہنم اللہ پاک فرماندے نے جے اسی تہاڈی گل تے رہ جائیے تے سدھی سدھے جہنم نو ٹر جاؤ جے اسی تواڈی گل تے رہ جائیے تواڈا منہ دا بول پورا کر دئیے تواڈے منہ دی گل پوری کر دئیے تسی جہنم نو ٹر جاؤ جنی جلدی تسی کر دے ہو میرے محبوب پیغمبر کول بندے آئے نے آ کے آکھن لگے حضور روز آندے ہو او عذاب لے کے آ جدا وعدہ کیتا سی اللہ پاک فرماندے نے او سونے نبی عذاب تے سیکنڈ لگنا ہے عذاب تے سیکنڈ لگنا ہے قرآن چلا فرماتے نے اسی جدو اگلیاں بستیاں تباہ کیتیاں نے کلمح البصر اینا ٹائم لگیا ہے جنہ اکھ جمکن تے ٹائم لگتا ہے
جنہ اکھ جمکن تے ٹائم لگدا ہے اینا سانو مکاؤن تے ٹائم لگیا ہے اسی تانوں آنے گل مکاؤن تے اکھ جمکن جنہ ٹائم لگدا ہے بناؤن تے کئی سال لگ جاندے نہیں مکاؤن تے سانو اکھ جمکن جنہ ٹائم لگدا ہے اسی آنے نہیں اسی تیرے نال بناونا چاہنے تو مکاؤنا چاہنا ہے اسی بناونا چاہنے تو گل مکائی بیٹھا ہے اسی اجے نہیں مکائی ہے تو گناہ کرنا ہے اسی تینوں نہیں پکڑ دے اسی اجے گل نہیں مکائی ہے تیرے نال اسی تینوں تندرستی دیتی ہوئی ہے اسی تیرے نال اجے گل نہیں مکائی ہے اسی تینوں گھر بار دولت اولاد مال زمینہ دا وارث بنایا ہے اسی اجے تیرے نال گل نہیں مکائی ہے تو تے مکاونا چاہنا ہے تے مکدی سیکنڈ دے اندر ہی بلیا پر اسی تیرے نال اپنی گل اجے مکاونا نہیں چاہندے اسی آنے گل بانی جاوے ہتھاں نال بنایا ہویا بندہ ہے گل بانی جاوے اے دا چہرہ آپ بنایا ہے گل بانی جاوے اللہ پاک فرماندے نے وَمَنْ أَرَادَ الْآخِرَةَ وَسَعَىٰ سَعْيَهَا وَهُوَ مُؤْمِنٌ جے تیرا ارادہ ہے میں رب تیری آخرت سوار دے ماں پھر اٹھ کے ٹور پئے میرے آنکھ لگ جا میں تیری آخرت بھی سوار دیاں گا فَأُولَٰئِكَ كَانَ سَعْيُهُمْ مَشْكُورًا تے میں تیری قدر بھی کراں گا جے تیرا ارادہ ہے رب میری آخرت سوار دے وے وَسَعَىٰ سَعْيَهَا پھر گھروں اٹھ کے ٹور پے میرے بوئے تے آ جا تیرا کام آ جانا ہے میرا کام ہے تیری آخرت نو سوار دینا اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ